نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من ولده ووالده والناس أجمعين دل جان جدے تو لٹونا ہے دل جان جدے تو لٹونا ہے او دا نام محمد سونا ہے دل جان جدے تو لٹونا ہے او دا نام محمد سونا ہے کی بحث پہ کر دیو شاناتے
ਉਹਨੂੰ ਸੱਦੇ ਆ ਰੱਬ ਅਸਮਾਨਾਂ ਤੇ। ਕੀ ਬਹਿਸ ਪੇ ਕਰਦੇ ਓ ਸ਼ਾਨਾਂ ਤੇ, ਉਹਨੂੰ ਸੱਦੇ ਆ ਰੱਬ ਅਸਮਾਨਾਂ ਤੇ। ਜਿਹੜਾ ਫਲਕਾਂ ਦਾ ਬਣਿਆ ਪਰਾਉਣਾ ਏ, ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਏ। ਜਿਵੇਂ ਖਾਤਿਮ ਹੈ ਉਹ ਨਬੂਵਤ ਦਾ, ਮੈਂ ਹੁਸਨ ਦਾ ਖਾਤਿਮ ਮੰਨਿਆ ਏ। ਜਿਵੇਂ ਖਾਤਿਮ ਹੈ ਉਹ ਨਬੂਵਤ ਦਾ, ਮੈਂ ਹੁਸਨ ਦਾ ਖਾਤਿਮ ਮੰਨਿਆ ਏ। ਉਹਦੇ ਖਲਕ ਜਿਹਾ ਉਹਦੇ ਖੁਲਕ ਜਿਹਾ, ਏਜਾਜ਼ ਨ ਜਗ ਤੇ ਕੋਈ ਹੋਣਾ ਏ। ਦਿਲ ਜਾਨ ਜਿਹਦੇ ਤੂੰ ਲਟਾਉਣਾ ਏ, ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਏ। ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی کلے اللہ واسطے۔ درود و سلام امام الانبیاء امام الرسول سید ولد آدم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات اور انہاں دی سونی پیاری آل واسطے خاص ہے۔ حضرات ذی وقار، دین اسلام دی جڑی اصل روح ہے نا، اس دا نام ہے محبت رسول۔ بندہ جتنے بھی عمل کر لے، جو کچھ بھی ہنیریاں کلا دے، اگر ان دے دل وچ محبت رسول نہیں تو ان دے عمل کسے کم دے نہیں۔ جویں جسم ہے بغیر روح تو بیکار ہے، کسے کم دا نہیں۔ لوگ ایک دن بھی گھر اندر نہیں رکھ دے، قبرستان اندر دفن کر کے آ جاندے، انہوں سنبھالنا مشکل ہو جاندہ ہے۔ اس طرح جس دل دے وچ محبت رسول نہیں، ان دا اسلام ان دا ایمان کسے کم دا نہیں، وہ مردہ ہے، اللہ دے ہاں قابل قبول ہی نہیں۔ اس واسطے ساڈے بریلوی بھائی، دیوبندی بھائی، سارے جتنے بھی نے اللہ دے رسول نال سچی محبت کرتے۔ ایویں بندہ آکھے کہ نہیں وہ فلاں نہیں مندا، یہ تو مولویاں دی گل ہے۔ حقیقت ہے کہ سارے مندے ہیں، محبت سارے کرتے۔ اگو علماء دا گناہ ہے جنہاں نوں انہوں وکھریاں وکھریاں بدعات تے لا چھڈیا، وکھرے وکھرے کماں تے لا دتا، لیکن محبت نبی نال سارے کرتے اور سچی محبت کرتے۔ عملاں دے اندر کوتاہی ہے، کئیاں نوں غلط فہمی ہے اور کئیاں نوں جان بوجھتے گمراہ کیتا گیا۔ مولویاں نے اپنے پیٹ پالن دی خاطر، اپنی مسجد آباد کرن دی خاطر اپنا ڈیرا ڈنڈا تو لوگاں نوں غلط رستے تے لگایا۔ دیکھو لوگ کہندے نے کہ گناہ تو پھر انہاں دا یہ حساب انہاں دینا، یہ گل نہیں۔ وہ بھی انسان نے ساڈے طرح، جویں ایک ڈاکو ڈاکا ماردا ہے اور وہ یہ سمجھ کے نہیں ڈاکا ماردا کہ حلال ہے، انہوں پتہ ہے حرام کھاندا پیا۔ چور چوری کردا انہوں پتہ بھی حرام ہے۔ سودی کاروبار کرنے والے نوں پتہ ہے کہ یہ سود ہے، حرام ہے، پھر بھی کردا ہے۔ اس طرح مولوی بھی انسان ہے، انہوں پتہ ہے بھی یہ غلط ہے، وہ پھر بھی کردا ہے۔ مولوی فرشتہ نہیں ہوندا یا کوئی اللہ طرفوں دے ول وحی نہیں ہوندی، انہوں پتہ ہوندا یہ غلط ہے، وہ جان بوجھ کے غلط کردا ہے۔ صرف جویں چور اپنے پیٹ واسطے کردا ہے، ڈاکو اپنے پیٹ واسطے، ایویں مولوی بھی انسان ہے، وہ بھی اپنے پیٹ واسطے جان بوجھ کے غلط کردا ہے۔ اور اندے جا ڈاکو دنیا تے ڈاکو کوئی نہیں۔ کسے دا کوئی لٹ جاوے خزانہ وہ کما لے گا، اللہ ہور دے دے گا، لیکن ایمان لٹ گیا نا تو دنیا بھی گئی تو آخرت بھی گئی۔ اس واسطے عوام دا گناہ نہیں، سارے اللہ دے رسول نال پیار کردے نے، محبت کردے نے۔ میں ویکھیا بڑے بڑے لوگ
ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਆ ਕਿ ਮੁਸ਼ਰਕ ਨੇ, ਇਹ ਫਲਾਣ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਅਮਲ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ, ਲੇਕਿਨ ਮੁਹੱਬਤ ਰਸੂਲ ਅੰਦਰੋਂ ਸੱਚੇ ਨੇ, ਨਬੀ ਨਾਲ ਸੱਚੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ। ਆਪਣਾ ਇੰਨਾ ਪੈਸਾ ਲੁਟਾ ਦਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਨਾਂ ਤੇ, ਕੋਈ ਐਵੇਂ ਤਾਂ ਨਹੀਂ ਲੁਟਾਉਂਦਾ। تو بہرحال محبت رسول تو بغیر کوئی ایمان نہیں، کوئی اسلام نہیں، کوئی عمل قابل قبول نہیں۔ نبی علیہ السلام دے کول ایک صحابی نے پوچھا، راوی بیان کرتا ہے کہ بندہ آیا آ کے پوچھنے لگا اللہ دے رسول قیامت کدو آئے گی؟ محبوب علیہ السلام نے فرمایا گل سن، تو قیامت دی تیاری کر لی؟ کہندا محبوب تیاری تے نہیں، لیکن میرے کول ایک چیز ہے کہ میں نے تواڈے نال محبت بڑی، تواڈے نال پیار بڑا۔ تو میرے محبوب نے فرمایا پھر خوش ہو جاؤ، جیڑا جن دے نال محبت کرے گا نا، آپ نے انہوں مخاطب کر کے فرمایا تو جن دے نال محبت کرنا ہے قیامت والے دن تو ان دے نال ہوئے گا۔ راوی بیان کردا ہے ایک گل سن کے سانو اس تو پہلے کسے گل دی انی خوشی نہیں سی ہوئی جنی صحابہ نو ایک گل سن کے خوشی ہوئی کہ جیڑا جن دے نال محبت کردا ہے وہ ان دے نال ہوئے گا، تے اسی اللہ دے حبیب نال محبت کرنے ہیں، حشر والے دن آقا دے نال ہوگا۔ محبت اصل روح ہے، ان دے تے بھی محنت کرنی چاہیے، اپنے دل اندر اس نو پوست کرنا چاہیے۔ روزہ رسول نو ویکھو اور پھر صحابہ دیا قبراں نو ویکھو، جڑے آ بیٹھے لو لا بیٹھے، سارے جگ نو بھلا بیٹھے، شام روم تے فارس چھاڑے آئے، کلی نبی دے بوے تے پا بیٹھے، کوئی کتھوں چلیا کوئی کتھوں چلیا، محبوب دے قدماں وچ آ کے جان دیتی، قبراں سامنے بنیاں، محبوب دا روزہ ایک سائر تے، سامنے صحابہ دیا قبراں، وہ سارے مدینے دے رہائشی نہیں سن، کوئی کتھوں دا کوئی کتھوں دا۔ وعدے وفا کیتے انہاں دسیا دنیا والے نے محبت کنج ہوندی۔ بنو دینار دی ایک بی بی غزوہ احد تو واپسی ہو رہی سی، صحابہ بھی زخمی سن، محبوب بھی زخمی سن، تے دوڑی آئی، رستے وچ ملی آ کے قافلے نو، تے لوگاں نے جدو ویکھیا کہ فلاں بی بی ہے تے اگے بڑھ کے لوگ انہوں دس رہے ہیں، او بی بی تیرا خامد شہید ہو گیا، تیرا بیٹا شہید ہو گیا، تیرا والد شہید ہو گیا، 3 شہادتاں دی خبر دیتی، اور وہ بی بی ٹس تو مس نہیں، بالکل انہیں محسوس نہیں کرایا کہ میں خبر سنی ہوئی ہے کہ نہیں۔ کہندی یہ گل چھڈو مینوں دسو کہ نبی دا کی حال ہے، محبوب دا کی حال ہے؟ لوگاں نے دسیا اللہ دے رسول ٹھیک نے، کہندی نہیں میں جب تک ویکھاں گی نہیں میرے دل نو تسلی نہیں ہوئی گی۔ اگے بڑی، لوگاں نے رستہ دیتا، محبوب تے نظر پئی، کول جا کے کھڑی ہو گئی، تے کول کھڑی ہو کے کہندی ہے سونیا کل مصیبت بعدک جلالو، محبوبہ تانوں ویکھن تو بعد ہر مصیبت ختم ہو جاندی ہے، مینوں اپنے والد دا، اپنے بھائی دا، اپنے بیٹے دا، شوہر دا دکھ ہی کوئی نہیں، تسی سلامت ہو محبوبہ، کوئی مصیبت ساڈے نیڑے ہے ہی کوئی۔ اے محبت، اے ایمان ہے، آقا نال اتنی محبت دشمن بھی گواہیاں دین کہ اے وہ لوگ نے جڑے آقا نال سچی محبت کرنے والے۔ حضرات مومن دے پلے ہور ہے ہی کچھ نہیں محبت رسول تو علاوہ، وہ محبت سی جن نے وہ بادشاہتاں چھڑائیاں، سرداریاں چھڑائیاں، آ کے محبوب دی غلامی نصیب ہوئی۔ آج جسیاں کیسی ٹائم نال مسیطے بھی محبت چ نہیں آ سکتی، ساڈی محبت انہاں دی محبت دا کی موازنہ کیتا جا سکتا؟ کچھ بھی۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ غزوہ بدر سجن لگیا، اب ویکھیا جے نبی دی فکر، آپ نال محبت دا لیول کی۔ سعد بن معاذ اگے ہوئے تو رسول اللہ علیہ وسلم نے مشورہ دیندے نے، کہندے نے محبوبہ اچانک ہی بدر سجن لگیا، موقع اچانک ہی بن گیا، تے انج کرنے ہیں تواڈے واسطے نا الگ تو ایک چھپر بنا دینے ہیں، تسی اس دے اندر محفوظ بیٹھنا، اور سواریاں اسی تواڈے خیمے دے چھپر دے باہر تیار رکھاں گے، اور بندے بھی اوتھے مقرر رکھاں گے۔ اگر تو سانو فتح نصیب ہوگی تو ٹھیک ہے، اسی یہی چاہنے ہیں، جے فتح نہ نصیب ہوئی، پہلا مارکا ہے، پہلی لڑائی، تو پھر انج کرو تسی سواریاں تے بیٹھ کے نا نال 1-2 پہرے دار سوار لے کے تسی واپس مدینے آ جائے ہو جلدی، انہاں نال اسی نہیں بڑھ لیں گے، تسی محفوظ آ جائے ہو مدینے دے اندر،
تے ساڈے نالوں بھی زیادہ جڑے پیچھے مدینے چ بیٹھے نے نا وہ تواڈے نال پیار تے محبت کردے نے. سانو جو ہونا ہے ہو جائے, جو فیصلہ ہوئے گا ویکھیا جائے گا. تسی محفوظ میدان وچوں گھر اللہ دے رسول پہنچ جاؤ, تانوں کوئی تکلیف نہیں پہنچنی چاہیے. نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت سعد دے مشورے تے پھر چھپر بنوایا سی. تیرا مشورہ کڈا سونا, تینوں فکر کتنا, پیار کتنا نبی علیہ الصلوۃ والسلام دے نال. زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے کول غلامی کردے 24 گھنٹے کول ہی رہندے 24 گھنٹے. انہاں دا بھائی پچھو آیا حضرت جبلہ بن حارثہ رضی اللہ تعالیٰ, آ کے کہندا محبوب نو سونیا میرا بھائی ہے, اینوں میرے نال تے بھیجو, یہ تواڈے کول ہی رہندا ہے, گھر جاندا ہی نہیں, میں اینوں لین آیا, اینوں گھر بھیجو. آقا فرماندے نے سامنے بیٹھا جاندا ہے تے لے جا, میں نہیں روکدا. تے بھائی سن کے کہنے لگا محبوبہ تانوں چھڈ کے میں بھائی دے نال کیویں چلا جاواں, تواڈے اوتے میں کینوں ترجیح دے سکنا, میں نہیں گھر جانا. تواڈے کول آیا, جن نے تواڈے نال لا لی, جڑا تواڈے کول آ کے بیٹھ گیا, اونوں گھر دی کی لوڑ رہ گئی, تو اونوں والدین دی کی محبت رہ گئی. محبوبہ میرے واسطے سب کچھ تسی ہو. حضرت جبلہ خالی واپس گئے, حضرت زید اپنے بھائی دے نال اپنے والدین دے اپنے گھر واپس نہیں گئے. محبت رسول محترم بھائیو صرف نامی نہیں, عملی طور دل دے اندر پیار ہوئے نبی دا, پھر بندہ عمل کرے, پھر دین اسلام دا پیروکار ہوئے, پھر مزہ ہے, پھر مشقتاں نہیں لگ دیاں, پھر گوٹھلیاں چوس کے لڑنا پوے تے لڑدے نے, پیروں ننگے چلنا پوے تے چلدے نے, صحرا عبور کرنے پون تے کر جاندے نے. پھر لکڑیاں دا مقابلہ تلواراں دے نال ہوے, پتھراں دا مقابلہ نیزیاں نال ہوے, پھر وہ لڑ جاندے نے, پھر 313,000 تے غالب آ جاندے نے. پیچھے اصل چیز ہے محبت رسول, دل وچ پیار تے محبت ہونے چاہیے. میرے پاک نبی دا یار ہے حضرت سعد بن ربی رضی اللہ تعالی عنہ جنگ احد ختم ہوئی ہے تے میرے سونے نبی نو پتا چلیا سعد بن ربی نظر نہیں آ رہا. آقا فرماندے نے کیڑا بندہ ہے جیڑا میرے سعد دا پتا کر کے آوے, سعد کس حالت اندر ہے خبر لے کے آؤ. 2 صحابہ کھڑے ہوئے تلاش کردے جیڑیاں لاشاں پیاں ہویاں سن, انہاں دے اندر حضرت سعد بن ربی رضی اللہ تعالی عنہ بھی لیٹے نے تے حج زندہ نے, سانس چل رہے ہیں, جان دی رمق باقی ہے. تے حضرت سعد نے جدوں ویکھیا کوئی بندہ لاشاں دے اندر کسے نو تلاش کردا پیا ہے تے پوچھدے نے تسی کی کر رہے ہو, کنوں تلاش کر رہے ہو؟ صحابی بیان کردا ہے میں اللہ دے رسول والوں آیا, محبوب نبی نے مینوں بھیجیا ہے, جا کے میرے سعد بن ربی دی خبر لے کے آؤ. حضرت سعد بن ربی کہندے نے میری طرفوں جا کے میرے نبی نو سلام کہہ دیا جے تے نالے کہا جے محبوب سنیا مینوں نیزیاں دے بڑے زخم آئے نے, ان قریب میں فوت ہو جاواں گا, شہید ہو جاواں گا, تے نال جا کے میری قوم نو بھی میرا پیغام دیا جے. اگر میری قوم دا ایک بھی فرد زندہ ہویا تے محبوب نو زخم بھی پہنچیا تے سعد دونوں معاف نہیں کرے گا. سردار ہے اپنی قوم دا, کہندا ہے تواڈے وچ ایک بندہ بھی زندہ ہویا تے نبی نو زخم بھی لگ گیا تے میں تانوں معاف نہیں کراں گا. اے میری قوم نو جا کے پیغام دیو تے محبوب نو جا کے کہہ دیو سعد نے اپنا وعدہ وفا کر دیتا ہے, محبوبہ نیزیاں دے بڑے زخم نے, میں تواڈے تک پہنچ نہیں سکدا, اس تو پہلے میری جان نکل جائے, لیکن سونیا لڑے آ تواڈے کہن تے اپنی جان دے نذرانہ پیش کیتے. حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام نے میرے پاک نبی انج کرتے لاشاں نو ویکھ رہے نے, زخمیاں نو ویکھ رہے نے. زیاد بن سکن تے نظر پہ گئی. حضرت زیاد بن سکن نے میرے پاک نبی نے پوچھیا میری خاطر کون لڑے گا, میرا پیرا کون دے گا, میری خاطر جان کون دے گا. حضرت زیاد بن سکن کھڑے ہوئے, میرے محبوب نے تلوار دے چھڑی ہے, لڑدے لڑدے اتنے زیادہ زخم آ گئے,
حضرات بالکل جان نکلن دے قریب ہے تے میرے سونے نبی نو پتا چلیا زیاد بالکل آخری ساواں تے میرے نبی نے اپنا قدم مبارک اگے بڑھایا حضرت زیاد بن سکر نے اپنا چہرہ زمین تو اٹھا کے میرے نبی دے قدم مبارک تے رکھیا تے نظرہ میرے پاک نبی دے چہرے دے والنے حضرت زیاد دی جان پرواز کر گئی حشر والے دن جدوں اللہ دے دربار اندر لوگ پیش ہون گے میرے پاک نبی فرماندے نے جیڑا بندہ جس حالت دے اندر فوت ہویا اس حالت دے اندر اٹھایا جائے گا کوئی بندہ نماز دی حالت اندر کتنے لوگ نماز دی حالت اندر چلے گئے کئی بندے بیان کر دے اللہ دے دربار اندر پیش ہو گئے تے کئی بندے حج کر دے فوت ہو گئے لیکن جدوں میرا زیاد قیامت والے دن حشر دے میدان اندر اٹھے گا میرے سونے نبی دا دیدار کردہ اٹھے گا دنیا تو گئے تے جان میرے نبی دے قدماں وچ نچھاور کر چھڈی ہے محبوب دے قدم دے اوپر اپنا چہرہ رکھیا تے جان پرواز کر گئی جو کچھ لے کے آئے سب کچھ لٹا دیتا ابو بکر فرماندے نے محبوبہ میرا ہے ہی کچھ نہیں جو کچھ ہے تو اڈا ہے جی میں چاہو صرف کرو حضرات مال تے شے ہی کوئی نہیں وہ تو ہتیلیاں تے جانا لے کے آئے صحابی کہندا سونیا میں گھر جانا تے بے چین ہو جانا دل نہیں لگدا دوڑ کے پھر تواڈے ول آنا جدوں تواڈے چہرے تے نظر پیندی جان وچ جان آندی مینوں سکون پھر ملدا ہے محبوب نو ویکھنا تے بے چین ہو جاون اور محبت اتنی اللہ اکبر اللہ فرماندے نے محبت اونج دی کرو جویں میرے نبی دے صحابہ نے اپنے نبی دے نال محبت کی تھی تسی بھی اونج محبت کرو اونج پیار کرو خالق کائنات رب العالمین دا قرآن بولیا اللہ ذو الجلال فرماندے نے قل ان کان آباؤکم وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ اللہ فرماندے نے گل سنو لوگو اگر توہانو اپنے ماپے پیارے نے اگر توہانو اپنیاں اولاداں پیاریاں نے اگر توہانو اپنے بہن بھائی پیارے نے اگر توہانو اپنا قوم قبیلہ کنبہ پیارا ہے اگر توہانو اپنے مال پیارے نے اگر توہانو اپنے کاروبار پیارے نے کدے نالوں اللہ تے اللہ دے رسول نالوں اور جہاد فی سبیل اللہ نالوں اللہ اکبر فرمایا پھر تسی اللہ دے عذاب دا انتظار کرو جیڑا بندہ مومن کہلوانا چاہتا ہے جیڑا بندہ جنتاں دا حقدار بننا چاہتا ہے اس بندے واسطے ضروری ہے اپنی جان نالوں بھی زیادہ النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ فرماندے نے نبی نال پیار کرنا ہے اپنی جاناں تو زیادہ کرنا ہے اپنے ماپیاں تو زیادہ کرنا ہے اپنے والدین تو زیادہ کرنا ہے اپنی اولاداں تو زیادہ کرنا ہے قوم قبیلے تو زیادہ اپنے مال تو زیادہ اپنے کاروبار تو زیادہ نبی نال پیار کرنا ہے نبی نال محبت کرنی ہے فرمایا اللہ یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین تواڈے وچوں کوئی بندہ اس وقت تک مومن نہیں بن سکتا جب تک وہ میرے نال اپنے آپ نالوں زیادہ اپنے والدین نالوں زیادہ اپنی اولاد نالوں زیادہ تے سارے جہان نالوں ود کے میرے نال محبت نہ کرے اس وقت تک وہ مومن نہیں بن سکتا آقا فرماندے نے اس بندے نے ایمان دا ذائقہ چکھ لیا جس بندے نے میرے نال پیار انج کیتا کہ او مینوں نبی منن تے راضی ہو گیا
میں رب دا نبی ہاں، میں رب دا رسول ہاں۔ وہ بندہ گواہی دیندا ہے تے نالے راضی ہوندا ہے، نالے خوش ہوندا ہے۔ فرمایا اس بندے نے ایمان دا ذائقہ چکھ لیا۔ اللہ اکبر، اللہ گل سنیا جے دل لا کے، محبت دی گل ہے، پیار دی گل ہے۔ میرے پاک نبی نے ایک غزوہ لڑیا ہے، اللہ اکبر، قبیلہ حوازن دا مال بہت سارا، مال غنیمت دی شکل اندر ہاتھ آیا۔ میرے سونے نبی نے اس مال غنیمت دے اندروں جڑے نویں مسلمان ہوئے سن قریش دے لوگ، میرے نبی نے ایک بندے نو 100 جانور دے چھڑیا۔ خوشی دے نال تالیف قلب واسطے 100 اونٹ دے چھڑیا، بہت سارا مال آیا۔ انصاریاں دے وچوں چند نوجواناں نے اے گل کر چھڈی، کہندے نے انہاں نال تے اسی جنگاں لڑدے رہے ہاں، حالے ساڈیاں تلواراں دے وچوں انہاں دا خون ٹپک رہا ہے تے نبی نے سارا مال ہی انہاں نو دے چھڑیا ہے، ساڈا خیال ہی کوئی نہیں کیتا۔ اے میرے نبی تک گل پہنچ گئی کہ لوگ انج دی گل کر رہے نے۔ میرے سونے نبی نے چمڑے دے خیمے دے اندر سارے انصاریاں نو جمع کر لیا، باقی سارے لوگاں نو سائیڈ تے کر چھڑیا۔ جدو سارے انصاری جمع ہو گئے، میرے پاک نبی فرماندے نے مینوں انج دی گل پہنچی ہے، تسی میری تقسیم تے راضی نہیں ہوئے، تسی کہندے ہو کہ مال زیادہ دے چھڑیا میں قریشیاں نو، زیادہ مال دے چھڑیا نویں مسلماناں نو، تہاڈا خیال نہیں کیتا گیا۔ میرے نبی نے جدوں پوچھیا، صحابہ کہندے نے محبوب سونیا جڑے ساڈے وچوں سیانے وڈے بندے نے کسے نے بھی انج دی گل نہیں کیتی، محبوبہ سی تے راضی ہاں جویں تسی کر دے ہو، لیکن چند نوجوان اے گل کیتی ہے۔ آقا فرماندے نے نصاریو گل سنو، اے تسی نہیں چاہندے کہ لوگ کراں نو جاون، کوئی اونٹ لے کے جاوے، کوئی بکریاں لے کے جاوے، کوئی سونا چاندی لے کے جاوے، تسی جدو کراں نو جاؤ گے تسی میں محمد نو لے کے جاؤ گے، انہاں دے نال مال جائے گا، تواڈے نال آمنہ دا لال جائے گا۔ او مال لے کے جان گے، میں تواڈے نال جاواں گا، انہاں دے حصے اندر مال آیا، تواڈے حصیاں دے اندر اللہ اکبر میں آیا واں۔ تے انہاں دے الفاظ کی سن، کہندے نے 100 سوار اساں ہاں راضی تے کریے شکر ربانا، او ساڈی ونڈ محمد آیا تے سرور دو جہانا، تے لوگ گھرانوں لے کر جاون، اونٹ بکریاں گائیں اسی گھرانوں لے کر جائیے، حوض کوثر دا سائیں، تے لوکاں دی دولت مکدی اوڑکنوں مک جاوے، ساڈی دولت پاک محمد جڑا جنت نال لجاوے۔ حضرات انہاں لوگاں نو جدوں یہ پتہ چلیا، میرے پاک نبی فرماندے نے میں تالیف قلب واسطے مال دیتا ہے، لیکن انصاریو تواڈے احسان بڑے نے، انصاریو تسی بڑی اسلام دی مدد کیتی ہے۔ میرے پاک نبی فرماندے نے تسی میرے تو بعد بھی اگر لوگ تانوں تواڈا حق نہ دیون، تسی صبر کریا جے، کال نہ کریا جے، حشر والے دن تسی مینوں حوض کوثر تے ملو گے، میں تواڈا استقبال کراں گا، میں تواڈا انتظار کراں گا۔ حضرات انہاں نصاریاں نے میرے نبی دی اس گل تو بعد کسے اونٹ بکری وال سونے چاندی وال ویکھیا بھی کوئی نہیں۔ ساڈی ونڈ تے محمد آیا ہے، ساڈی ونڈ تے آمنہ دا لال آیا ہے، اسی اونٹ بکریاں کی کرنیاں نے، اسی دنیا دا مالو متا کی کرنا ہے۔ اللہ دے خزانے اندر سب نالو قیمتی جیڑی شے وے او میرا پاک نبی ہے۔ اللہ دیاں نعمتاں دے وچوں سب نالو وڈی نعمت میرا پاک نبی ہے۔ اللہ دے
احساناں دے وچوں سب نالوں وڈا احسان میرا پاک نبی ہے۔ او جنوں سونا نبی مل گیا اونوں کائنات مل گئی، اونوں رب مل گیا، اونوں جنت مل گئی، اونوں سارے خزانے مل گئے۔ بلال کولیا تے ایویں تے نہیں لیٹیا، اللہ اکبر خبیب سولی تے ایویں تے نہیں چڑھیا۔ حضرت سعید رضی اللہ تعالیٰ عنہ مصر دے گورنر بنے نے، مصر دے گورنر بنے نے۔ حضرت عمر بن خطاب دا دور ہے تے لوگاں نے آ کے شکایتاں لائیاں نے، اللہ اکبر تے کہندے نے امیر المؤمنین جی آ جڑا ساڈا تسی گورنر مقرر کیتا ہے اے بندے دے اندر 4 خامیاں نے، 4 شکایتاں پہنچیاں نے۔ اللہ اکبر، اللہ سعید بن عامر جمحی رضی اللہ تعالی عنہ دیاں 4 شکایتاں پہنچیاں نے امیر المؤمنین عمر بن خطاب دے کو۔ حضرت عمر نے جدوں آمنا سامنا ہویا حضرت سعید نو پوچھیا 4 شکایتاں آئیاں نے تیریاں، انہاں دے وچوں ایک وی گل ہے تو بار بار بے ہوش ہو جاندے ہو، تانوں مرغی دا دورہ تے نہیں پیندا۔ اللہ اکبر، اللہ باقی 3 گلاں بات ہیں، پہلے اس گل دا جواب دیو، تسی بار بار بے ہوش ہوندے ہو، تانوں مرغی دا دورہ پیندا ہے۔ حضرت سعید فرماندے نے نہیں لوگاں نوں اس گل دا پتہ نہیں، میں مرغی دا بیمار تے مریض نہیں، مینوں مرغی دا دورہ نہیں پیندا، بلکہ میں بے ہوش اس وجہ تو ہننا وا جدوں مکے دا دور سی میرے نبی نے 10 بندے روانہ کیتے سن، انہاں 10 بندیاں نوں کافراں نے گھیر لیا۔ 10 بندے پہاڑی دی چوٹی تے چڑھ گئے، کافراں نے گھیراؤ کر لیا، انہاں دے اندر حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ بھی موجود سن۔ جدوں کافراں دے گھیرے اندر آ گئے، کافر کہندے نے نیچے اتر آؤ، اسی تانوں کچھ بھی نہیں کہندے، لیکن انہاں مسلماناں نے آکھیا کافراں دا کوئی عہد نہیں، کوئی وعدہ نہیں، اس واسطے وہ لڑائی لڑدے رہے، سارے شہید ہو گئے۔ دیکھ صحابی حضرت خبیب انہاں دے ہتھی چڑھ گئے۔ حضرت خبیب بن عدی او صحابی سن جنہاں نے بڑیاں جنگاں دے اندر انہاں کافراں دے وڈیاں نو قتل کیتا سی، اور انہاں دے وچوں ایک لڑکی کہنے لگی اگر او خبیب میرے ہتھی آ جاوے میں اون دی کھوپڑی دے اندر شراب پینا چاہنی ہاں، میں ان دی کھوپڑی دی اندر شراب پینا چاہنی ہاں۔ حضرت خبیب ہتھے چڑھ گئے، انہاں نے قیدی بنایا تے مکے دے اندر لے آ کے قید کر چھڑیا، اور سارے لوگاں نو آسے پاسے دے قبیلیاں نو خبر کر چھڑی ہے جن نے تواڈے وڈیاں نو قتل کیتا ہے او خبیب بن عدی ساڈی قید دے اندر ہے، آ جاؤ سارے اپنا اپنا غصہ ٹھنڈا کر لو۔ حضرت خبیب کئی دن انہاں دی قید دے اندر رہنے، حضرات پھر ایک دن بدبختاں نے سارے مکے نو جمع کیتا، انہاں نے لوگ بھیجے نے ٹنڈورا پیٹ کے سارے لوگ جمع کر لے تے مکے تو باہر ایک بڑی کھلی جگہ تے انہاں نے حضرت خبیب دی سولی بنا دیتی ہے، ایک رسہ لٹکا چھڑیا ہے، حضرت خبیب نو سارے قابو کر کے کھڑے ہوئے نے، سولی والے جایا جا رہا ہے تے 50 بندے دے ہاتھ دے اندر نیزہ ہے، 50 بندے نے ہاتھ اندر نیزہ پھڑیا ہویا ہے۔ انہاں نیزیاں نو کرنا کی ہے، انہاں دا یہ پلان سی جدوں خبیب نو رسے اندر پا کے کھچاں گے، جدوں سولی تے ٹنگاں گے، انج فضا دے اندر معلق کران گے تے 50 دا 50 بندہ نیزہ مارے گا، حضرت خبیب دے جسم نو پرو دیتا جائے گا۔ اللہ اکبر، اللہ سارا مکہ بھی جمع ہے، سارے آسے پاسے قبیلیاں دے لوگ بھی جمع نے، حضرت خبیب نو مار دے پینے، ہر بندہ اپنا غصہ ٹھنڈا کرن دی کوشش اندر ہے۔ حضرت خبیب دے جسم نو کٹیا گیا، حضرت خبیب نو سولی چڑھا دیتا گیا۔ حضرات جدوں سولی چڑھان لگے تے پوچھ دینے تیری آخری خواہش کی ہے؟ حضرت خبیب کہندے نے میں چاہنا وا مینوں 2 نفل پڑھ لین دیو، مینوں نماز پڑھ لین دیو، تے جلدی جلدی 2 نفل پڑھ لے تے نفل پڑھ کے کہندے نو مکے دیو کافرو گل سنو، میں جلدی اس واسطے پڑھے نے تواڈے ذہن اندر خیال نہ آوے موت تو ڈر گیا ہے تے نماز لمبی کر گیا ہے، میں جلدی تاں پڑھے نے میں موت تو نہیں جے ڈردا۔
مینوں موت دا کوئی ڈر نہیں جے۔ اللہ اکبر اللہ۔ حضرات انہاں نے حضرت خبیب دا مسئلہ کیتا، انہاں بدبختاں نے حضرت خبیب دی زبان بھی کٹی ہے، انہاں بدبختاں نے کن بھی کٹے نے، انہاں بدبختاں نے جسم کٹیا، ہر بندے نے اپنا اپنا وٹ ماریا، ہے تے او وی انسان سن، انہاں نوں وی تکلیف انج ہوندی سی جویں سانوں ہوندی ہے، لیکن اے محبت سی میرے نبی دا، اے پیار سی میرے نبی دا۔ ایک اگے بڑھ کے کہن لگیا، کہندا خبیب ہن تو یہی چاہندا ہوویں گا تیری جگہ تے تیرا نبی آ جاوے تے تو بچ جاویں۔ حضرت خبیب تڑپ اٹھے، کہندے نے بدبختو میں تے اے وی گوارا نہیں کردا میری جگہ تے میرے نبی نو پیر اندر کنڈا بھی چب جاوے۔ خبیب دی ایک جانے لکھاں جانا سونے نبی تو قربان کر دئیے۔ حضرت سعید فرماندے نے میں بھی اس ہجوم اندر کھڑا ہویا سا جیڑا سارا خبیب نو ویکھدا پیا سی، جو ہی انہاں نو سولی تے ٹنگیا گیا، جو ہی انہاں نو لٹکایا گیا، 50 دے 50 بندے نے نیزہ ماریا، حضرت خبیب دا جسم چھلنی ہو گیا، حالے بھی انہاں دے اندر جان دی رمق باقی سی، حالے بھی انہاں اندر تھوڑی جی جان باقی سی، تے جاندیاں جاندیاں ایہو پیغام دے گئے، کہندے نے لوگو تسی جویں میں کر لو میں جس سیڈ تے بھی گر جاواں، سجے گراں یا کھبے گراں، جیڑی حالت دے اندر بھی جاواں میں رب دے سامنے جانا ہے، اللہ دی خاطر ہی جان دینی ہے، مینوں کوئی کسے گل دی پرواہ نہیں۔ حضرت سعید فرماندے نے جدوں میں خبیب دا ظلم سوچنا وا میرے خواب اندر بھی اوہو آندا ہے منظر، میں چلنا پھرنا تے مینوں اوہو منظر یاد آندا ہے۔ حضرت خبیب نے آخری دم تک میرے نبی دا ساتھ نہیں چھڑیا، میرے نبی دی محبت دے اندر خبیب سولی چڑھ گیا، نیزیاں دے اندر پرو دتا گیا، میں جدوں او منظر سوچنا وا میں بے ہوش ہو جانا وا، میں بے ہوش ہو جانا، مینوں مرگی دا کوئی دورہ نہیں۔ حضرات ویکھیا جے ذرا کیویں کیویں دے لوگ سن، کنی محبت کر گئے، کیڑے کیڑے انداز اندر کر گئے۔ اللہ اکبر اللہ۔ سونی سونی تیری ہر ادا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، دور چل کے جڑے وی قریب آ گئے، ہو گئے جنتی جڑے بھی خوش نصیب آ گئے، جسم چھلنی ہوئے چمڑیاں لتھ گئیاں، من سزا والیاں بن خطا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا۔ نبی علیہ السلام دے نال اے پیار اور محبت انہاں لوگاں دا، ایسی عشق جنوں کہندے نے نوٹاں دی برسات دے وچ نعتاں پڑھنیاں تے عشق دے گیت گانے بڑے آسان نے، سولی تے چڑھ کے محبت دا ترانہ پڑھنا اے اصل معنی رکھدا ہے بڑا مشکل۔ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو کوئی پریشانی کوئی دکھ اتنا بڑا نہیں سی جتنا بڑا دکھ نبی دی جدائی دا سی۔ بلال کولیاں تے بھی لیٹیا، بلال نے کوڑے بھی کھا دے، رسا گلے اندر پا کے جویں جانوراں نو لوگ کھچ دے گھسیٹ دے نے، حضرت بلال حبشی نو مکے دے بچے اس طرح رسا پکڑ کے بازاراں دے اندر اور مکے دیاں گھاٹیاں اندر انج پھرایا کر دے، گھسیٹیا کر دے، لیکن بلال دی محبت، نبی دی محبت بلال دے دل وچوں کو کڈ نہیں سکیا، بلکہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ، واہ کیا شان دیتا رب نے، کیا مقام دیتا رب نے۔ صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ، بلال دا رنگ کالا نہیں سی، بلال دا رنگ دنیا دی نظر وچ کالا سی، اصل بلال رب دے رنگ وچ رنگیا ہویا سی۔ اللہ دے رنگ نالوں کیڑا رنگ سونا ہو سکدا ہے؟ اللہ نے بلال دے اوپر اپنا رنگ چڑھا چھڑیا، دین دا رنگ چڑھا چھڑیا، نبی دی محبت دا رنگ چڑھا چھڑیا، او کولیاں تے لیٹ کے بھی ہسیا، کنڈیاں تے لیٹ کے بھی ہسیا۔ حضرات پورے مکے نے ٹل ماریا، بلال دے دل وچوں محبوب دی محبت نو کٹ نہیں کر سکے۔ حضرت بلال دے بارے میں ایک جملہ لکھیے،
ਉਹਨਾਂ ਦੀ ਤਰਫੋਂ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਅੰਦਰ ਕੋਲਿਆਂ ਤੇ ਲੇਟ ਕੇ ਵੀ ਹਬਸ਼ੀਏ ਹੱਸਿਆ ਆਕਾ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਤੇ ਇੱਕ ਰਾਜ਼ ਦੱਸਿਆ ਕਹਿੰਦੇ ਕੀ ਨੇ ਅੰਗਾਰੇ ਵੀ ਗੁਲਾਬ ਨੇ ਜੇ ਅੰਗਾਰੇ ਵੀ ਗੁਲਾਬ ਨੇ ਜੇ ਤੂੰ ਏ ਮੇਰੇ ਕੋਲ ਸੋਣਾ ਰੱਬ ਜਦੋਂ ਖੁਦ ਆਖੇ ਬੋਲ ਸੋਣਾ। ਮੱਕੇ ਦੀਆਂ ਸਜ਼ਾਵਾਂ ਚੌਧਰੀਆਂ ਦੀਆਂ ਸਜ਼ਾਵਾਂ ਬਿਲਾਲ ਦਾ ਕੁਝ ਨਹੀਂ ਵਿਗਾੜ ਸਕੇ। ਇਹ ਮੁਹੱਬਤ ਸੀ, ਇਹ ਪਿਆਰ ਸੀ। ਮਾਪੇ ਭੁੱਲ ਗਏ, ਸਰਦਾਰੀਆਂ ਛੱਡ ਕੇ ਆਏ ਸਨ, ਇਲਾਕੇ ਦੇ ਸਰਦਾਰ ਸਨ, ਕਬੀਲਿਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਸਨ। ਜਦੋਂ ਮਹਿਬੂਬ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਫਿਰ ਆਪ ਦੇ ਹੋ ਕੇ ਰਹਿ ਗਏ। ਉਹਨਾਂ ਸਰਦਾਰੀਆਂ ਛੱਡੀਆਂ, ਉਹਨਾਂ ਗੁਲਾਮੀਆਂ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀਆਂ। ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਗੁਲਾਮੀ ਅੰਦਰ ਆ ਗਿਆ, ਅੱਲਾ ਨੇ ਜਹਾਨਾਂ ਦੀਆਂ ਸਰਦਾਰੀਆਂ ਦੇ ਛੱਡੀ। ਸਾਡੀ ਮੁਹੱਬਤ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਕੀ ਮੁਕਾਬਲਾ ਹੈ? ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ। ਅਸੀਂ ਜ਼ੀਰੋ ਦੇ ਮੁਕਾਮ ਤੇ ਖੜੇ। ਭੁੱਖ ਲੱਗੀ ਹੈ, ਮਹਿਬੂਬ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ, ਉਹਨਾਂ ਦੀ ਭੁੱਖ ਖਤਮ ਹੋ ਗਈ। ਪਿਆਸੇ ਸਨ, ਮਹਿਬੂਬ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ, ਪਿਆਸ ਮੁੱਕ ਗਈ। ਦੁਨੀਆ ਜਹਾਨ ਦੇ ਗਮ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੁੱਖ ਸਨ, ਮਹਿਬੂਬ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ, ਸਾਰੇ ਭੁੱਲ ਗਏ। ਹਜ਼ਰਾਤ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਸਾਰਾ ਕੁਝ ਮੇਰਾ ਨਬੀ ਸੀ। ਉਹਨਾਂ ਦੀ ਕੁੱਲ ਕਾਇਨਾਤ ਨਬੀ ਸੀ। ਉੱਠਣਾ ਬੈਠਣਾ ਹਰ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਿਕਰ ਹੁੰਦੀ ਸੀ, ਸਾਡੇ ਨਬੀ ਨੇ ਕਿੰਜ ਕੀਤਾ, ਸਾਡੇ ਨਬੀ ਨੇ ਕੀ ਕੀਤਾ। ਉਹ ਸੁन्नत ਪੁੱਛਦੇ ਸਨ, ਆਪ ਦੀ ਹਦੀਸ ਪੁੱਛਦੇ ਸਨ, ਤਲਾਸ਼ ਕਰਦੇ ਸਨ। ਜੁਰਤ ਕਰਨਾ ਤੂੰ ਵੀ ਜਿਹੜਾ ਮਿੰਬਰੇ ਰਸੂਲ ਤੇ ਖੜਾ ਹੋ ਕੇ ਨਬੀ ਦੇ ਬਾਰੇ ਬਕਵਾਸ करे, झूठ बोले, अपने कोलों मन घड़त ज़ईफ हदीसां सुनावे, करना जुर्रत पुछ उहदे कोलों सही दस मेरे नबी दा फरमान की है, मेरे नबी दी हदीस की है। छड्ड सुन्नी भाभी दे रोले नूं। जेड़ा खतीब भी जेड़ा मौलवी भी पग ना वेखी किसे दी, लंबा तुर्रा ना वेखी किसे दा, किसे दे कपड़े लिबास टैशन पैशन ते ना जाई। जेड़ा मुहम्मद दा दीन बयान करे उहदे कोलों दलील मंगया कर, पुछया कर क्या क्या मेरे नबी दा फरमान है कि नहीं है। तेरी मुहब्बत दा पता चले, तेरे प्यार दा पता चले। ओ तू ते मौलवियां दा दीवाना है, तू ते पीरां दा दीवाना है, तू तो लंबी उच्ची लंबी पग वेखते तुरे वेखते तेरी गर्दन झुक जाती है। गर्दन झुका नबी दे फरमान दे अगे, गर्दन झुका नबी दे कहन दे अगे, आप दे फरमान दे अगे। मौलवियां दी पैरवी ना कर, ए तैनू जहन्नम वल लै जाणगे। पैरवी कर मुहम्मद मुस्तफा दी, जेड़ा हाथ पकड़ के जन्नत लैके जाएगा। जेड़ा भी बयान करे इख्तलाफ छड़, इख्तलाफी मसाइल छड़ कि इख्तलाफी फलाना है, जो भी मसला होवे दलील पूछ, क्या वाकई मेरे नबी दा फरमान है कि नहीं। ओ मौलवी साहब सानू तरीका नबी दा दस, सानू गल नबी दी दस, सानू फरमान नबी दा दस। अपना दीन छड़, इमामा दी गल छड़, कायनात दे इमाम चुक के मैं बिलाल दी जुतियां तू वार देवां। हज़रात दीन होए जेड़ा मुहम्मद लैके आया सल्लल्लाहु अलैहि वसल्लम, जिब्राइल मेरे नबी दे सीने ते लैके आया, सहाबा ने साढ़े तक पहुंचाया। सहाबा ने महबूब दा पूरा नक्शा वेख के मंजर वेख के सानू बयान किया। असी उस दे मुकल्लफ हां, असी उस नू मनना चाहते हैं, वो अपनाना चाहते हैं। कोई मौलवी उस वक्त तक मुअज़्ज़ज़ नहीं हो सकता जब तक वो महबूब दा तरीका ना तैनू दसे, महबूब दी हदीस ना दसे। जेड़ा अपनी लैन वखरी बनावे वो शैतान दी लैन है, और रब दी महबूब दी लाइन नहीं, जन्नत दी लाइन नहीं, दीन दा रस्ता नहीं। दीन ओ है, इस्लाम ओ है, कामयाबी उस दे अंदर, जन्नत उस दे एंड ते मंजिल है जेड़ा रस्ता महबूब ने दसया। मेरे नबी ने अंज लकीर खींची है, चार से दोनों साइडां ते कुछ और लकीरां भी खींचियां। फरमाया मेरे सहाबा आ सीधा रस्ता मेरा रस्ता है, आ साइडां ते शैतान दे रस्ते ने। अगर कोई बंदा क़यामत दियां दीवारां ताईं कोई गल करे, दलील मेरी गल है, कुरान दी गल है, रब दी गल है, अगर वो ये दलील पेश ना कर सके उनकी गल नूं चुक के दीवार दे नाल मार। हशर वाले दिन तेरे कोल पुछ, नबी दी गल दी होनी है, कुरान दी होनी है, मौलवी दे तरीके दी नहीं होनी। कोई गल नहीं, बरेलवी भी साडे भाई ने, देवबंदी भी साडे भाई ने, कोई जिस फिरके नाल भी
تعلق رکھے یار گل ہی کوئی نہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ دے اندر کوئی فرقہ نہیں کوئی الگ جماعت نہیں سارے اس نبی نو منن والے نے مزہ اس بات اندر ہے جدو ہر فرقے دا بندہ مولوی کو دلیل منگے تو دلیل محمد مصطفیٰ دی منگے نہ پیر دی نہ چھوٹے دی نہ وڈے دی نہ مولوی دی نہ علامے دی کسے دی گل من سونے نبی دی جنہیں تیری میری خاطر پتر کھا دے جڑا حشر دے وچ بھی تیری میری خاطر دعا کرے گا میرے نبی تو علاوہ حشر دے میدان اندر اون دے نالو پہلے تیری خاطر کسے ہاتھ نہیں اٹھانے رب کے سچا عاشق بن کوڑا نہ بن جھوٹا نہ بن کرنی ہے اپنی مرضی حشر نو کی لینا ہی جھوٹیاں محبتاں دا اوتھے مول نہیں ہو پینا ہی اللہ نے جھوٹی محبت دا کوئی مول نہیں پانا تو لاکھ تے ترانے پڑھدا پھر لاکھ نعتاں پڑھدا پھر اگر تیرے کول سچی محبت نہیں اللہ دے ہاں کوئی قابل قبول نہیں رب نو دھوکا دیندے ہو چٹا لباس پا کے داڑھی رکھ کے پہلی صف وچ آ کے اذاناں نمازاں رب نو تسی دھوکا دے لو گے بندیاں نو دھوکا دتا جا سکدا ہے مالک نو نہیں تیری حج نبی دے طریقے دے مطابق ہوے پتہ چلے تو عاشق رسول ہے تو محب رسول ہے تو غلام رسول ہے نام غلام رسول تے چکدا پھردا کدے اس ٹھیری تے کدے اس ٹھیری تے نبی تینوں اے راہ لا تے گیا غلام نبی دا نام ہے تے کم میں دے ویکھ لو شیطاناں والے غلام نبی صحیح معنی اندر بن نبی دا غلام در در دے تکے نہیں کھاندا جنوں کملی والے دا در مل گیا انہیں کائنات دے در چھڑ دیتے نے حضرات صحابہ نو ویکھ ذرا پڑھ انہاں دی سیرت نو انہاں دی زندگی نو پڑھ کے وے تینوں پتہ چلے دیوانے کنج دے ہوندے نے محبوب تھک سٹ دے سن صحابہ اپنے ہاتھ تھلے کر لیندے وضو کر دے وضو دے قطرے زمین تے نہیں گرن دیندے اپنے رخساراں تے اپنے جسماں تے مل دے اگر والدین نہیں مننے تے نہ منن کروڑاں والدین قربان کیتے انہاں لوگاں نے نبی دی محبت تو آپ دے فرمان تو مولوی دی گل نہیں چھڑ سکدا تینوں ولن گے نویں نویں طریقیاں دے نال او نہیں جی نبی تک پہنچنا ہوئے تو پہلے ساڈے کو لاؤ پھر اسی انہاں دے بیعت انہاں دے بیعت نے اے لڑی چل دی اے روحانی ایک لڑی ہوندی اے روحانی او چھڈ روحانی رستے تیرے کول قرآن نہیں قرآن اور رسی ہے جندہ ایک سرا اللہ دے ہاتھ اندر ہے دوسرا سرا اللہ نے بندیاں دیتا ہے جڑا پکڑے گا ان دا ڈائریکٹ رابطہ اللہ دے نال ہوئے گا تیرے کول حدیثہ نہیں نبی دا فرمان نہیں سنت نہیں اے پڑھن دی کدے سے زحمت ہی نہیں کی تھی کنے بندے جڑے عربی جی حدیث پڑھ سکتے انگلش دے میں پوچھ لوں تو کتنے کھڑے ہو جان گے عربی دا پوچھ لوں تو بندے نو پتہ نہیں حدیث کی میں پڑھنی قرآن دا ترجمہ نہیں آندا نماز دا پتہ نہیں بس رٹی رٹائی توتیاں طرح پڑھ کے چلے جانے زندگیاں گزر گئیاں 50-60 سال دے اندر جیڑی روزانہ نماز پڑھنا ہے تینوں اس نماز دا پتہ نہیں تو پڑھدا کی پہ تے مولویاں تے تینوں دا لانا ہے جس فیلڈ دا تو ماہر نہیں جیڑا بندہ بھی اگے واد کے 4 جماعتاں پڑھ کے جویں مرضی تینوں پھیر لے جاوے فرقے بنے کیوں مولوی جھوٹ نہ بول دے اللہ دی قسم فرقے نہیں سے بندن پیر بے ایمانی نہ کر دے اے فرقے نہیں سے بننے اے جھوٹ مار دینے تو فرقے ہے نہیں نا اور یار کوئی تو جھوٹا ہے نا جے سارے سچے نے تو پھر وکھرے وکھرے کیوں نے جن دے کول قرآن ہے جن دے کول حدیث ہے جڑا گل گل دی دلیل قرآن و حدیث سچ دے وے اون دے نال دا ہو جا اون دے نال چمڑ جا اللہ تیرے نصیبہ جنت کر دے گا وگرنہ پھر اپنی قسمت تے آپ ہی روئے گا حشر والے دن مولوی تینوں کو نہیں چھڑانا جڑا بندہ سچا نبی دا غلام ہے جڑا بندہ سچی نبی نال محبت کردا ہے او ہر مولوی کولوں جو بھی دین دا مسئلہ ہوئے اون دی دلیل منگے اگر وہ دلیل قرآن وچوں پیش کرے نبی دی صحیح حدیث وچوں پیش کرے اکھاں بند کرتے من لوے جڑا پیش نہ کر سکے میرے وڈے نے آکھیا میرے فلانے نے آکھیا وہ بندہ جان بوجھ کے گمراہی دے رستے تے ٹریا ہے اون دا ذمہ دار کوئی نہیں ہے اون دا ذمہ دار کوئی نہیں وہ بندہ اپنا آپ ذمہ دار ہے گل تواڈے تک پہنچ گئی قرآن تواڈے تک آ گیا نبی دا فرمان تواڈے تک آ گیا اگے مننا تواڈی اپنی مرضی ہے اللہ تانوں مجبور نہیں کرے گا لیکن ہدایت میرے اللہ دے ہاتھ وچ دیندا اونوں ہے جڑا کوشش کردا ہے اس واسطے کوشش کرو نبی نال سچا پیار سچی محبت دی دلیل اے ہے کہ بندہ ہر کم دے اندر پوچھے کہ میرے نبی نے کنج کیتا میرے نبی نے کنج فرمایا وہ ہے سچا محب جڑا اکھاں بند کر کے ہر دے پیچھے ٹور پوے ہر دے پیچھے نیت لوے وہ پھر انہاں مولویاں دا دیوانہ ہو سکدا ہے نبی دا دیوانہ نہیں ہو سکدا اللہ کو دعا ہے اللہ مزید توفیق عطا فرمائے